میرے ملت نوجوانا توجہ فرمانا، نبی علیہ السلام مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے 11 دیاں صفتاں قرآن پاک دے اندر بھی آئیاں نے۔ اللہ فرماتا محمد الرسول اللہ، فرمایا محمد پاک اللہ دے رسول نے، والذین معه اشداء علی الکفار، اللہ فرماتا محمد جڑے ساتھی نے سنگی نے وہ کافرات اشداء علی الکفار، سختی کر دیا نظروں دے نے، رحماء بینہم آپس کے اندر نرم دے بھرا نظر آتے ہیں۔ دیکھو میرا موضوع جڑا ہے وہ قرآن پاک دے اندر آ گیا، بولو سبحان اللہ۔ مومن کا سختی اور نرمی میں مرکب ہونا، یعنی مومن دے اندر سختی بھی پائی جاتی ہے اور نرمی بھی پائی جاتی ہے۔ قرآن دے بیان دے مطابق سختی کنا واسطے بھی، دین دے دشمنہ واسطے بھی، دین دے غدارہ واسطے بھی، جڑے نبی علیہ السلام دے غلامہ دے ظلم و ستم کرتے نظر آتے، رب العالمین دے حکمات موڑ دے نظر آتے نے، تے پیار محبت کنا واسطے بھی، نبی دے غلامہ واسطے بھی، نبی علیہ السلام دے عاشقاں واسطے بھی، بول سبحان اللہ۔ میرے ملت نوجوانا توجہ فرمانا، اللہ رب العالمین سورۃ مائدہ دے اندر ارشاد فرماتا ہے، لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داود وعیسی ابن مریم ذالک بما عصوا وكانوا يعتدون قالوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون۔ اللہ رب العالمین ارشاد فرماتا ہے، فرمایا بنی اسرائیل دے نال تعلق رکھن والے جنہ لوگاں نے کفر کیتا وے، انہاں لوگاں تے داؤد علیہ السلام دی زبانی اور حضرت عیسیٰ علیہ السلام دی زبانی فرمایا لعنت فرمائی گئی ہے، لعنت کیتی گئی ہے۔ رب العالمین فرماتا وے ایسا انہاں لوگاں دے نال اس وجہ تو ہویا وے کہ انہاں رب العالمین دی نافرمانی کیتی، حد تو بڑھ گئے، حد تو تجاوز کر گئے، ایک دوسرے نو برائی تو نہیں سن روک دے، اس نہ روکن دی وجہ دنال حضرت داؤد علیہ السلام دی زبانی اور حضرت عیسیٰ علیہ السلام دی زبانی فرمایا انہاں لوگاں تے لعنت کیتی گئی ہے۔ رب العالمین فرماتا وے انہاں نے جو کیتا وے بہت برا کیتا وے۔ رب العالمین ارشاد فرماتا ہے وَقُلِ الْحَقُّ مِنْ رَبِّكُمْ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ وَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ۔ سورۃ کہف آیت نمبر 29 رب العالمین فرماتا ہے حبیبہ فرما دے کہ میرے پروردگار دی طرف آیا ہویا دین ہے، اینو قبول کر لو، جڑا چاہندا ایمان لے آوے، جڑا چاہندا انکار کر دے، کیونکہ ساڈا کم ہے بیان کر دینا رب دی طرف جو آیا وے، صدقے جاوا قربان جاوا۔